بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا کئیاں نور پسند کئیاں نور پسند کئیاں نو موسیٰ دا کوہ طور پسند قسم خدا دی محبانو آقا دے قدمات دی دھول پسند آقا تو رحیم پسند تو کریم پسند تیری شان دی ہے تعظیم پسند دنیا دینا ایک پاسے ساتوں تیرے نادمیم پسند ایک وار پسند لکھوار پسند سونے آقا دائی دیدار پسند جتھے اتھرو صدیق دے ڈل دے رہے ساکوں آقا دے او رخسار پسند جرار پسند کرار پسند صدیق دائے پرچار پسند جتے سہارا عائشہ رانیاں نے ساکوں آقا داؤ گھر بار پسند جیڑا روزے وچ نال ستائے اس عمر دی ساکوں این پسند جنوں لقب سی ملیا زنورین اس غنی دی ساکوں غین پسند جتھے آقا آپ لو آپ لایا اس علی دے ساکوں نین پسند عتیق دیوانا ہے سبدا ساکوں حسن پسند ساکوں حسین پسند رضی اللہ عنہم اجمعین مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد حمدہ سناوا کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک کی ذات واسطے ہے پیارے بھائیو خطبہ جمعہ دی بہت زیادہ اہمیت ہے بہت زیادہ اجر و ثواب ہے ایک جمعہ آئندہ جمعہ تک گناہاں تو کفارہ ہفتے دے گناہ معاف صحیح مسلم دی روایت اندر 3 دن فضیلت جڑا بندہ ایک جمعہ پڑھ کے کرے جائے اللہ پاک
10 دنوں دے گناہاں نو معاف فرما دے۔ ایک خطبہ جمعہ پڑھن کی وجہ نال اللہ پاک 10 دنوں دے گناہ معاف کر دے۔ کتنا بڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا خطبہ جمعہ کے دوران کوئی بندہ گوٹے پکڑ کے گھٹنے چھاتی نہ لا کے نام بے بیمار ایک لان لمے پہ جان کرسیاں تے بہ جان تے جنہاں نوں رب نے تندرستی دتی ہے ٹیک لگانا گوٹے پکڑنا بالخصوص خطبہ جمعہ دے اندر رسول اللہ نے منع فرمایا ہے۔ اگر آپ نے منع نہ کیتا ہوتا میں دوستو ساڑی جرت ہے ایسی کہ میں تانوں کہندا گوٹے چھڑ دے سوال یہ رسول اللہ کی تعلیمات ہے۔ ہاں کوئی بندہ بیمار ہے بزرگ بوڑھا وہ کرسی تے پے ٹیک لگا لے بیماری اندر جائز ہے تندرست ہوشیار ہو کے جاگ کے پاؤ تیجی گا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو خطیب ممبر پہ ہوئے استقبلناہ بوجوہنا علی ممبر کی طرف دیکھو اکھاں چپ کے چہرہ چپ کے انہوں دیکھو تے غلطیں آنا سنو اے رسول اللہ کی تعلیمات ہیں تھوڑیاں سریاں اتان پھٹو ادھر میری طرف دیکھو ممبر کی طرف دیکھنا خطیب کی طرف دیکھنا نبی پاک کی تعلیمات چوتھی گل آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا خطبے دے دوران گپاں شپاں لانا بارو بندہ آ گیا تم جبیاں پائی جانا حال احوال پوچھنا جمعے دے بعد جبیاں پایا جائے اگر دوران خطبہ مسجد دے ترکیاں نال کھیلنا گپاں شپاں لانا موبائل فون نال کھیلنا یا فون سننا کما سالی الحمار یحمل اسفارا ایک گدے دے اتے کتاباں لتیاں ہون سوائے مشقت تکلیف دے اس گدے نو اس وزن دا کوئی فائدہ نہیں۔ اے مثال رسول اللہ نے دے کے گل سمجھائیے جویں آئے ان جی واپسی چلے جاؤ گے جی اپنی مرضی نال بہو کوئی فائدہ نہیں۔ رسول اللہ کی تعلیمات با مطابق بیٹھو خدا دی قسم کروں وضو کر کے آنا سنت مسجد بھی جائے خوشبو لگانا غسل کرنا اچھے کپڑے پہننا خطبے تو پہلے آیا جو چاہے خطبے دے دوران کم دور کا پڑھ کے بیٹھ جانا خطبہ پھر نماز سلام پھر کے کرانو جاؤ 10 دنوں دے گناہ معاف۔ اللہ پاک صحیح معنی اندر ہمیشہ سانو قرآن و سنت عمل کرن دی توفیق دے۔ پیارے بھائیو اہل بیت رسول اللہ دے کرانے نال محبت ایمان ہے ایمان دی علامت ہے ایمان دی جان ہے۔ مختلف احادیث کا معنی مفہوم دو جملے تو میں دس دینا رسول اللہ دے صحابہ نال محبت بھی ایمان آپ دے کرانے نال محبت ایمان دی نشانی جڑا بندہ رسول اللہ دے کرانے نال بغض عداوت دشمنی ویر رکھے وہ پکا بے ایمان تے منافق ہو سکتا ہے مسلمان نہیں ہو سکتا۔ مسند احمد دی روایت ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر کوئی بندہ بیت اللہ اندر 5 نمازاں پڑھے کنیاں رب تو انہوں مکہ مدینے لے جائے 5 نمازاں بیت اللہ ماہ رمضان دے روزے بھی بیت اللہ اندر رکھے آخری وقت رسول اللہ دے کرانے نال دشمنی ویر بغض رکھتا مر گیا خدا دی قسم بیت اللہ اندر پڑھیاں نمازاں دا کوئی فائدہ نہیں رکھے روزیاں دا کوئی فائدہ نہیں۔ اہل بیت اندر رسول اللہ دیاں بیویاں بلا اولا شامل
بیٹیاں بیٹے نواسیاں نواسے اولاد علی اولاد عقیل اولاد جعفر تیار اولاد عباس بنو ہاشم دے او کرانے جنہ تے صدقہ لینا اور کھانا رسول اللہ نے حرام قرار دیتا او اہل بیت انہوں رب نے پاک کر دیتا کن نے پاک کر دیتا اللہ قرآن نے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا اہل بیت نو اللہ پاک نے پاک کر دیتا اچھیاں کر دیتا نبی کا گھرانہ بڑی شان والا نبی کا گھرانہ بڑی شان والا ہے یہ آشیانہ بڑی شان والا جو بلال دیکھا تو بولی دنیا نبی کا دیوانہ بڑی جان والا نبی کا گھرانہ بڑی جان والا خدا کی قسم اٹھا کے کہتا ہوں یارو خدا کی قسم اٹھا کے کہتا ہوں یارو ہے زینب کا نانا بڑی شان والا حسنین کا نانا بڑی شان والا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا میں گزارش کرا نبی پاک دے کرانے نو اللہ پاک نے پاک کر دیتا رب نے کر دیتا قرآن پاک دے اور مقام سنو اللہ پاک فرماتے نے کُلَّا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى اللہ پاک فرماتے سونیو اپنی زبان نبوت وچوں اعلان کر دیو کُلَّا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا فرمایا لوگو میں توانو تبلیغ کی تھی میں توانو رب دا قرآن سنایا بدلے اندر میں نو دولتہ نہیں چاہی دیا بدلے اندر میں نو پیسے نہیں چاہی دے سونیوں کی چاہتے ہو کُلَّا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا فرمایا میں توانو شرک دے میں خانیاں چوں کٹ کے توحید والے جنت والے جیٹی روڈ تے چلایا رب دی پہچان کرائی شراب خانے چوئے خانے تے شرک دے اڈیاں چوں کٹ کے میں توانو جیٹی روڈ تے چلایا بدلے اندر دولتہ نہیں پیسے نہیں چاہی دے محبوب جی کی چاہندے ہو فرمایا کُلَّا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا دولتہ نہیں چاہی دیا کرسیاں نہیں چاہی دیا بزارتہ نہیں چاہی دیا محبوبہ کی چاہتے ہو کُلَّا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا فرمایا میں قرآن
سنایا لوکاں میرے گلے اندر صافے پاک کے وٹ چاڑے میں قرآن سنایا لوکاں گندی اوجڑیاں میرے سر تے رکھیاں میں قرآن سنایا شیب ابی طالب دی کاٹی اندر 2.5-3 سال بند کر دیتا گیا میں قرآن سنایا میرے صحابہ تے ظلم کیتا گیا میں قرآن سنایا طائف اندر 3 میل لگاتار مسلسل پتھر مارے گئے کل لا اسالکم علیہ اجرا فرمایا دولت نہیں چاہیے دی پیسہ نہیں چاہیے دا سونے ہو کی چاہتے ہو فرمایا الا المودۃ فی القربى دولت پیسے نہیں میں اہل بیت دی محبت دا اپنے گھرانے دا پیار تے ادب دا سوال کرنا وا میں میری تبلیغ کیتی ہے بدلے اندر دولت نہیں چاہیے دی امام کائنات فرماندے الا المودۃ فی القربى اپنے گھرانے دی محبت اور احترام دا سوال کرنا وا سید البخاری ابن عباس کی تفسیر پڑھ کے دیکھو اندے تو مراد بالخصوص حسن و حسین نبی پاک کی آل ہے آپ فرماندے نے میں حسنین کریمین اپنے گھرانے اپنی آل دی بڑے کل محبت دا سوال کرنا میں نے کچھ نہیں چاہیے دا میرے گھرانے دا بس احترام کرنا محبت کرنا میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم بخاری مسلم جے آپ الوداعی حج کر کے مدینہ جا رہے نے مقام خومت رسول اللہ نے جڑا خطبہ دیتا ہے آپ فرماندے نے سے آپیو میں تواڈے اندر 2 چیزاں چھوڑ کے جا رہے ہیں کتاب اللہ تو مراد رب دا قرآن آمینہ دلال دا فرمان قرآن بھی وحی تے حدیث مصطفیٰ بھی وحی دوجی گل سنو آپ فرماتے نے میرے اہل بیت نال محبت کرنا ادب کرنا فرمایا لوگو اہل بیت متعلق میں تانوں رب کولوں ڈرا رہا ہاں اللہ پاک دا خوف دلا رہا ہاں اہل بیت متعلق میں تانوں رب کولوں ڈرا رہا 3 مرتبہ رسول اللہ نے ایک گل دہرائی اپنے گھرانے دے متعلق اہل بیت دے متعلق میں تانوں رب کول ڈرا رہا خدا را انہاں دا ادب کرنا احترام کرنا تے عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل نبی بھول نہ جانا لوگو دیکھنا کہیں غیر کی دیکھنا کہیں غیر کی باتوں میں نہ آنا لوگو دیکھنا کہیں غیر کی باتوں میں نہ آنا لوگو عظمت آل نبی بھول نہ جانا لوگو اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى الا المودۃ فی القربى حضرات میں ان صحیح البخاری پڑھن لگا پھر میں تواڈے کول فیصلہ لاں گا ایک ذرا حدیث سنیا جے میرے تواڈے مرشد پاک دیاں 4 تھیاں تو 3 بیٹے 2 بیٹے تے 4 تھیاں سیدہ خدیجہ دے بدن وچوں اللہ پاک نے رسول اللہ نو 6 بچے دیتے ایک بیٹا سیدہ ماریا کتیا دے بدن وچوں کل 4 تھیاں تے 3 بیٹے 4 تھیاں 3 بیٹے کل میرے آقا دے 7 بچے 3 بچے بیٹے بچپن اندر ہی فوت ہو گئے بیٹیاں جوان ہویاں اگے پھر شادی دینا نو رب نے بچے دیتے سب تو پیاری بیٹی سب تو چھوٹی بیٹی سیدہ فاطمہ آنکھو رضی اللہ
رضی اللہ تعالی عنہا سیدہ فاطمہ دے متعلق رسول اللہ فرماتے ہیں لوگو فاطمہ بذات منی، فاطمہ میرے دل دا ٹوٹا، فاطمہ میرے جگر دا ٹوٹا، فاطمہ میرا دل دا ٹوٹا ہے، یہ میری تھی میری جانے جگر ہے، فاطمہ بذات منی۔ رسول اللہ فرماتے ہیں لوگو فاطمہ میرا جگر ہے، تیرا بندہ میری تھی فاطمہ نو ناراض کرے گا گویا کہ میں محمد نو ناراض کرے گا، تے جڑا بندہ رسول اللہ نو ناراض کرے گا گویا کہ عرش والے رب نو ناراض کرے گا، جڑا بندہ فاطمہ نو ناراض کرے گویا کہ رسول اللہ نو ناراض کر رہے ہیں۔ ہن دسو کسی اندر جرت ہے بی بی فاطمہ نو ناراض کرے؟ سوال ہی نہیں پیدا ہوتا۔ 1448 سال گزر گئے، اتے سفر دا مہینہ مکن والا 2 مہینے اور اتے ہو گئے۔ آج بخاری دی روایت تساں سنو پڑھو، میں سنا پڑھا صدقے قربان جانے ہیں، ساڑھے اندر جرت ہی نہیں کہ بی بی فاطمہ رضی اللہ تعالی عنہا دی بے ادبی گستاخی کے بارے سوچیا بھی جائے، سوال ہی نہیں پیدا ہوتا۔ تو میں نے بول کے دسو جن صحابہ نے اے نبی پاک دی حدیث آپ کی زبانوں سنی ہوئے گی، جو ایک ایک اشارے تے جانا قربان کرنے والے معاذ اللہ وہ کہتے ہونگے سونے ہو اسا تھوڑی بیٹی فاطمہ دیگر اہل بیت دا کوئی ادب و احترام نہیں کرنا، بول دے نہیں۔ آج تساں سنو سارے محبت دے ٹھیکیدار تے جڑے صحابہ ایک ایک اشارے تے جانا قربان کرنے والے معاذ اللہ کہندے ہونگے سونے اسی تواڈے گھر والیاں دی کوئی عزت نہیں کرنی، سوال ہی نہیں پیدا ہوتا۔ لڑائی نال لوکاں پائیاں، صحابہ و اہل بیت دی کوئی لڑائی کوئی جھگڑا، بولو کوئی لڑائی کوئی جھگڑا نہیں، رحماء بینہم، میرا ایمان ہے صدیق کدی بھی فاطمہ نو ناراض نہیں کر سکتا، میرا ایمان ہے فاروق کدی بھی فاطمہ نو ناراض نہیں کر سکتا۔ صحابہ اہل بیت نہ محبت کرنے والے احترام کرنے والے میرے تواڈے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماتے ہیں فاطمہ بذات منی، فاطمہ میرے جگر دا ٹکڑا، فاطمہ میرے دل دا ٹوٹا۔ کون فاطمہ؟ ام الحسنین فاطمہ، زوج علی المرتضی فاطمہ، میرے پاک پیغمبر دی نور نظر تے لخت جگر فاطمہ، جیندہ نا فاطمہ حسنین دی ماں، جیندہ نا فاطمہ حسنین دی ماں، جو رحمتیں دی چھائیں حسنین دی ماں، میرا دین ہے محمد، میرا ایمان ہے محمد، ہر اہل ایمان دی لوگو خود جان ہے محمد، خود جان ہے محمد، محمد دی جیڑی جائیں حسنین دی ماں، جیندہ نا فاطمہ حسنین دی ماں۔ تے گل بڑی کمال جے، ادھر میری طرف ایکھے آجے، ہر ایک انسان پھڑے ہوئے سہرا دا پاک پلہ، ہر ایک انسان پھڑے ہوئے سہرا دا پاک پلہ، پردہ نشی جو ہن اونا عورتاں دی
بلا ان عورتاں دی بلا جو امیر کاروائیں حسنین دی امار رضی اللہ تعالی عنہ آپ فرماتے نے میری بیٹی فاطمہ میرے دل دا ٹکڑا جڑا بندہ میری دھی نو ناراض کرے گا گویا کہ میں نو ناراض کرے گا آپ کرے تشریف لے آیا کرتے ہیں بیٹی فاطمہ اٹھ کے ابو دا متھا چم دی رسول اللہ اپنی بیٹی فاطمہ دی پیشانی چم لیا کرتے حضرات سیدہ فاطمہ سنیا جے گل سنیا جے بیان نال میں کسے نتیجے تے پہنچا سیدہ نساء فاطمہ رضی اللہ تعالی عنہ جوان ہویاں حضرت ابو بکر عمر ایک دن حضرت علی پاک دے کول گئے رضی اللہ تعالیٰ عنہ بیٹیاں والے ہو دھیاں والے ہو ادھر میری طرف ایکو گل سنو حضرت علی اپنا اونٹ چرا رہے ہیں اونٹ چرائی جاندے حضرت ابو بکر عمر گئے جاتے آندے نے علی جی رسول اللہ دی بیٹی جوان ہو گئی ہے اپنے واسطے رسول اللہ دی بیٹی دا رشتہ ہی مانگ لو فاطمہ نال شادی نکاح دی گل ہی جا کے کر لو حضرت علی پاک فرماندے نے ساتھیو میرے پلے شے نہیں ڈنگ دا آٹا کوئی نہیں مانگ کے کرائے دے مکان اندر رہن والا میں رسول اللہ دی بیٹی نال شادی نکاح دیاں گلاں کیویں کراں مینوں شرم آ رہی حضرت ابو بکر عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے علی جی جاؤ تساں جا کے گل تے کرو اللہ پاک مہربانی کر دے گا شرماندیاں جھجک دیاں حضرت علی میرے مرشد پاک کو لائے آکے سلام دعا کر کے بہ گئے ایک روایت اندر ہوندہ خود نبی پاک نے پوچھیا علی کیویں آئے انج لگتا ہے جویں میری دھی فاطمہ نہ نکاح کرنا چاہنا ہے جی سونے ہو میں نو اپنا بیٹا ہی بنا لو اپنا دماد فرزند بنا لو رسول اللہ فرماتے نے اہلا و سہلا مرحبا علی جی آیا نو خوش آمدید جی آیا نو میں جلدی تینوں مشورہ کر کے دس دیاں گا حضرت علی پاک اٹھے ابو بکر عمر کل گئے ساتھیاں پوچھیں علی کی بنیا فرمایا رسول اللہ بڑے راضی ہوئے اے گل فرمائی صحابہ فرماتے نے علی ساٹا ایمان ہے نبی پاک اپنی بیٹی دا نکاح تیرے نال ضرور کر دین گے رضی اللہ تعالیٰ عنہم اجمعین اتر کیے میرے مرشد پاک اٹھے سیدہ فاطمہ اپنی بیٹی دے کول کھڑے گئے جا کے کہن لگے بیٹی ہے ادھر آ میں تیرے نال گل کرنی جی ابا جی اے بیٹی ہے فاطمہ کاش تیری اماں ختیجہ زندہ ہندی تے ساری ڈیوٹیاں پہ دے لیندی اے بیٹی فاطمہ جڑی گل میں تیرے نال کرنا چاہنا ایک اللہ تے ماں تے کرن والیاں نے لیکن تیری ماں ختیجہ جو کوئی نہیں تیری ماں والیاں ڈیوٹیاں میں نو دینیاں پہ گئیاں ابو والیاں ڈیوٹیاں بھی میں دے رہا ہوا تیری ماں والیاں ڈیوٹیاں بھی میں دے رہا ہوا بیٹیے علی تیرے رشتے واسطے آئے ہیں علی تیرے نہ نکاح کرنا چاہتا ہے تیرے رشتے واسطے آیا سیدہ فاطمہ خاموش ہو گئیاں میرے مرشد پاک نے بیٹی دی خاموشی نو رضا مندی جانیا حضرت علی نو فرمایا فلاں دن برات لے آئی رسول اللہ نے قانون بنایا لوگوں بیٹی جوان ہوئے پوچھیا جائے تھیے فلاں جگہ تے تیرا نکاح تے شادی کرنا چاہنے بیٹی یہاں کہتے ٹھیک ہے بیٹی بول کے نہ کر دے وے ماپیاں نو زبردستی نہیں کرنی چاہیے دی ادھر میری طرف ایک آجے میں عرض کرا آپ فرماتے نے بیٹی فاطمہ علی ماڑے علی قریب پر علی دین والا علی ایمان والا علی دین والا علی ایمان والا علی جرت والا علی جنگاں دا ہیرو سبحان بیٹی فاطمہ میں اپنے خاندان اندر بطور شوہر تیرے واسطے جن دا انتخاب کیتا ہے او ماڑے قریب دولتاں کوئی نہیں پر اللہ دے ہاں بہترین بندہ حضرت علی المرتضی
اللہ والا ایمان والا دولتاں تے پیسے دیئے میں دولتاں نہیں دیکھیاں علی دا دین دیکھے ایمان جرت شجاعت و بہادری دیکھی ہے حضرت علی دا دین کیے ایمان کیے جو تھوڑی توجہ ہے تو حدیث سنا دیں بخاری پڑھائیں کر میری طرف میں بخاری پڑھن لگا میرے تواڈے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم علی اللہ والا ہے دلیل کی ہے صحیح البخاری میرے پاک پیغمبر علیہ السلام فرماتے ہیں خیبر دا ایک قلعہ فتح نہیں ہو رہا کل صبح سویرے ایک ایسے بندے نو اسلام دا میں جھنڈا دیاں گا جن دے نال اللہ پاک محبت کر دینے تے رب دا رسول بھی ان دے نال محبت کرتا ہے ایک ایسے بندے نو اسلام دا میں جھنڈا دیاں گا جن دے نال رب پیار کرتا ہے رب دا رسول پیار کرتا ہے اور او بندہ رسول اللہ نال پیار کرتا ہے آسمان والے رب نال پیار کرتا ہے آج اجے پتہ ہی نہیں بندہ کون اجے نہیں نام اوپن نہیں ہویا راز نہیں کھلیا کل سویرے اس بندے دے نام دا پتہ لگنا ہے تے قیامت تک راز پھر اوپن ہی رہنا ہے کو سبحان رسول اللہ فرمان دینے سے آفیو کل اسلام دا جھنڈا تلوار انہوں دے آنگا جن دے نال اللہ پاک محبت کر دے رسول اللہ محبت کرتے اور ان دے ہاتھ تے اللہ پاک خیبر دے اس قلعے نو فتح کر دے وے گا صحابہ سجدے پہ گئے صحابہ سجدے پہ گئے رون لگ پہ عمر ابن خطاب سجدے پہ گئے یا اللہ کھڑے پہ کے انج میں کدے تیرے کلو دعاواں نہیں منگیاں آج کہہ رہے ہیں سویرے او بندہ میں ہوا جنہوں اسلام دا جھنڈا مل جائے حضرات ایک گارنٹی تے سرٹیفکیٹ ملے گا رب بھی دے نال پیار کردا ہے رسول بھی پیار کردا ہے کھڈیاں والے دیو باسیو قصور نہ تعلق رکھنے والو اگر پتہ چل جائے اے او بندہ جن دے نال رب پیار کردا ہے تے مینوں بول کے دسو دل تے کیا گزرے گی صحابہ رو رو کے دعاواں کری جاندے یا اللہ اسلام دا جھنڈا سانو مل جائے اسلام دا جھنڈا سانو مل جائے ادھر کیے حضرات ساری رات دعاواں کرتے رہے حضرت علی پاک ستے ہوئے کیوں اکھاں خراب اکھاں دکھ دیاں نے گرمی دا موسم میں اکھاں آئیاں ہوئیاں سویرے دن چڑھیا آقا فرماندے نے آئینا علی میرا علی کتھے وے صحابہ فرماندے نے سونیو علی بیمار خیمے اندر لیٹے ہیں فرمایا علی نو لے کے آؤ علی نو میرے کول بلاؤ میرا ایمان ہے اتنی دیر تک نبی پاک بولتے نہیں جب تک آسمان والا رب آڈر نہ دے وے علی آئے اے رب چاہتے نے علی آئے اے رب دے رسول بھی چاہتے نے فرمایا اینا علی حضرت علی آئے رضی اللہ تعالیٰ نو اکھاں دکھ دیاں آپ فرمان دینے علی جی کی گل کہن لگے سونےوں میری اکھاں خراب اکھاں دکھ دیاں نے آپ فرمان دینے ادھر میرے کولا قریب آئے آپ فرمان دینے ذرا لمحہ ہو جا حضرت علی دا سر چکیا نبی پاک نے اپنے پٹاں تے رکھیا اپنی گود اندر رکھیا حضرت علی پاک دیاں اکھیاں تے رسول اللہ نے اپنا لعاب کڈیا انگلی نال اکھیاں تے انگلی پھیری اللہ پاک بھی عزت کی قسم ہے فوراً لالی بھی ختم ہو گئی فوراً اللہ پاک نے تکلیفاں تے درداں مکا دتیاں علی پاک نو شفاواں عطا کر دتیاں نے سنو لوگو گل دھیان نال میں عرض کراں آپ فرماندے نے علی اے اسلام دا جھنڈا پھڑ کو سبحان اللہ
سبحان اللہ حضرت علی نے اسلام دا چنڈا پھڑیا حضرات بدر اندر اسلام دا چنڈا حضرت علی نو میرے آقا نے دتا احد اندر مصعب بن عمیر شہید ہوئے چنڈا حضرت علی نو روایات اندر آندا ہے اکثر اسلام دا چنڈا میرے آقا علی نو دیا کر دے کھڑیاں والے نہ تعلق رکھنے والوں کھڑیاں خاص شہر تے پنڈا چوانے والوں اے تے تانوں پتہ ہے خدا دی قسم چنڈا بندہ اونوں دیندے جڑا ٹکن نہ دے چم چم کے سینے لاواں صدقے قربان جاواں میرے آقا اکثر علی نو اسلام دا چنڈا دیا کر دے آج اسلام دا چنڈا حضرت علی نو دتا تلوار دتی فرمایا فلاں خیبر دا قلعہ فتح نہیں ہو رہا جا فتح کر کے آتھا پی دتی ٹوریا اللہ دے سپرد علی پاک تورن لگے میرے آقا فرماندے نے علی گل سن لے چاندے آئی تلوارہ نہ چلائی چاندے آئی لڑائی نہ کری جی سونے ہو فرمایا انہوں اسلام دی دعوت بھی ایک بندہ بھی اگر تیری دعوت مسلمان ہو گیا اے عرب دے سرخ اونٹا نالوں بھی گل قیمتی ہے سید البخاری جے آقا فرماندے نے علی عرب دے سرخ اونٹا نالوں اے گل قیمتی بھلا کیڑی جے تو دعوت میں بندہ کلمہ پڑھ کے ایک بھی مسلمان ہو گیا حضرات علی نال رب پیار کرتا ہے رب دا رسول پیار کرتا ہے ساری دنیا حضرت علی نال بغض رکھے خدا دی قسم وہ حضرت علی دی شان اندر کمی آ سکتی بولو اے کتا سمان دی طرح منہ کر کے پھونکے چند سورج دی روشنی کٹ نہیں ہو سکتی جنہاں نو رب نے اچیاں کر دیتا انہاں نو کوئی نیچا نہیں دکھا سکتا ہاں حضرت علی نال بغض رکھن والا منافق تے پکا پہ ایمان حضرت علی نال محبت کرن والا مسلمان مسلم دی دوجی روایت آقا فرماندے نے علی جس دل اندر ایمان ہے وہ تیرے نال محبت ضرور کرنگے تے جتے ایمان کوئی نہیں وہ تیرے نال محبت نہیں کرنگے تلوار دیتی جا فرمایا جاندی ہیں لڑائی نہ کریں دعوت دیں حضرت علی پاک طور پہ خیبر دا قلعہ فتح کرن واسطے سامنے یہودیاں دا بہت بڑا پہلوان جن دا نام مرحب چنگا موٹا تازہ اچا لمبا قد محدثین آندے نے 100 بندے نال کلا لڑن والا اتنا بہادر تے موٹا تازہ پہلوان 50-55 سال دا مچور تے تجربے والا پہلوان یہ تلوار پکڑی سامنے آیا حضرت علی پاک فرماندے نے مرحب میں تینوں اسلام دی دعوت دینا کلمہ پڑھ لیں علی تینوں معاف کر دے گا انہیں کہ میں کلمہ نہیں پڑھنا حضرت علی پاک فرماندے نے جدروں آیا ہے ادھر دوڑ جا علی تینوں معاف کر دے گا انہیں کہ میں دوڑنا ہی نہیں حضرت علی پاک فرماندے تیجی گل آ پھر میرے نہ لڑائی کر لے کہنے لگا زمانہ جاندہ ہے میں اٹھتا جواب پتھر دینا وا میرا نام مرحب ہے حضرت علی پاک فرماندے زمانہ بھی جاندہ ہے میرا نام میری ماں نے حیدر رکھے آئے حیدر اس پپھرے شیر نو کہندے نے جیڑا مڑ مڑ کے دشمن تے حملے کرے علی حیدر رضی اللہ تعالیٰ نو علی صفدر علی حیدر کرار شیر خدا رضی اللہ تعالیٰ نو تلوارہ نکل آئیاں حضرات میری طرف دیکھے آجے تلوارہ نے آم چون بار آ گئیاں حضرت علی فرماندے نے پہلا بار تو کر لے تیرے دل دی حسرت باقی نہ رہے انہیں پہلا بار کیتا حضرت علی نے اپنی ٹال اتے مرحب یہودی دے بارہ نو ڈکیا اپنے دونوں گوٹے جوڑے شیر خدا علی حیدر کرار نے دونوں گوٹے جوڑے پپا پاروں کے نعرہ تکبیر دیاں گونجا پائیاں تھوڑے کو کپے ہوئے اے تلوار دوار بجلی رفتار اس مرحب دی گردن اور کندے
دے درمیان کیتا خدا دی قسم اکو وار اندر گاٹا تے بازو کٹ کے او جا کے گردا ہے اللہ اکبر دیاں گونجاں بہ گئیاں باقی یوتی اکیلا کے نس گئے یوتی دوڑ کے کتنے بڑے پہلوان نو حضرت علی نے اکو بار اندر ہی ٹوٹے کر دیتے اے کردن بازو کٹ کے او پیا جسم ادھر پیا حضرات خیبر دا قلعہ جنوں 40 بندے کھول دے خیبر کا دروازہ اتنا بھاری دروازہ جنوں 40 بندے چک دینے حضرت علی اگے بڑے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے کلے نے خیبر کا دروازہ چکیا تے او سٹیا او نوجوانوں بابیو جیڑا رب ابراہیم نبی نو بلدے چیخاں اندر 40 دن زندہ رکھ سکتا ہے جیڑا رب چلدی چھری تھلوں اسماعیل نو بچا سکتا ہے جیڑا رب حضرت یونس نبی نو مچھلی دے پیٹ اندر 40 دن زندہ رکھ سکتا ہے جیڑا رب پکتے پانی وچوں موسیٰ نو زندہ پار لنگا سکتا ہے جیڑا رب مریم کنواری نو عیسیٰ بیٹا دے سکتا ہے جیڑا رب چمتے عیسیٰ نو بولن دیاں طاقتاں دے سکتا ہے او میرا تیرا رب حضرت علی نو مرحب نو قتل کر کے خیبر دا دروازہ پٹن دی طاقت بھی دے سکتا ہے نالے کے علی مولا دا دل میرا ٹھر جاندے نالے کے علی مولا دا دل میرا ٹھر جاندے انہوں مومن دا میں پیر رکھا سچے کھانت مت نیندہ ویر آکھاں جیڑا کافرانو تڑپاندے تے دل میرا ٹھر جاندے نالے کے علی مولا دا دل میرا ٹھر جاندے غزوہ خندق دا موقع ہے مدینے دے 4 چپیرے خندق کھودی ہوئی یہودیاں تے کافراں تے مشرکان دے جتھے آئے جنوں جنگ احزاب بھی کیا جاندہ ایک بہت بڑا پہلوان اس گروہ دے اندر ادھر ویکھو گل سنو اس پہلوان دا نام عمر بن عبد پوتے اتنی موٹی دی توڑے چوڑے چوڑے موٹے چوڑے چوڑے حضرات موٹے موٹے ٹولے اتنے موٹے پاٹنے 55-60 سال دا تجربے والا بڑا نامی گرامی پہلوان محدثین آندے نے ہزاراں بندیاں تے بھاری لڑائی جنگجو اپنے آپنوں جنگاں دا ہیرو کہنوان والا عمر بن عبد پوت گھوڑے تے بیٹھا ہے جتوں خندق تھوڑی تنگے انہیں گھوڑے دی چھال مروائی مدینے والے پاسے آکے نبی پاک تے آپ دے یارانوں کہن لگا جنت او شکینوں جنت او شکینوں آؤ عمر بن عبد پوت کا مقابلہ کرو جنت متلاشیو ہے کوئی جڑا عمر بن عبد پوت کا مقابلہ کرے صحابہ چپ بیٹھے خدا دی قسم حضرت علی چھال مار کے کھڑے ہو گئے حضرت علی چھال مار کے کھڑے ہو گئے رضی اللہ تعالیٰ نو صحابہ چپ بیٹھے حضرت علی دی عمر 22 سال سبحان اللہ حضرت علی فرماندے نے سونے ہو مینوں ٹورو مینوں اجازت دے ہو فرماندے نے علی وہ بڑا بڑا پہلوان ہے تجربے والا وہ لڑتا رہندا ہے تے تیری عمر تھوڑی جوڑ نہیں علی تو بہ جا علی تو بہ جا حضرت علی بہ جاندے نے رضی اللہ تعالیٰ نو عمر بن عبد پوت آکڑ بڑی غرور بڑا گھوڑے تے بیٹھے پہلاں پا رہے ہیں کدی ادھر جاندا ہے کدی ادھر جاندا ہے جنت دے شکینوں آؤ انہیں دوجی وری للکاریا کسی نو موقع ہی نہیں دیتا حضرت علی پھر چھال مار کے کھڑے ہو گئے سونے ہو مینوں ٹورو مینوں اجازت ہو فرمایا علی بہ جا چوڑ نہیں بڑا بڑا پہلوانی بہ جا
حضرت علی رسول اللہ دی تابعداری کردے ہیں پھر بہ گئے انہیں تیجی مرتبہ للکاریا حضرت علی پھر کھڑے ہو گئے چھال مار کے سونےوں ہن پانی سروں تار ہو گیا ہے مینوں اللہ دے سپرد کرو مینوں اللہ دے سپرد کرو اجازت دیو تھاپی دیو میں ہونے آیا سونےوں مینوں اجازت دیو مینوں رب دی قسم ہے رسول اللہ نے اپنی پگ لائی حضرت علی دے سر دی اتے بن دیتی وہ پلوان بڑا بڑا ہے آپ فرمائی ترا اپنی پاک لائی حضرت علی دے سر تے بنی آپ نے تلوار دیتی تھاپی دے کے ٹوریا نظرہ چکے میرے آقا فرمان دینے میرے اللہ میرے علی کا خیال رکھی یا اللہ علی دا خیال رکھی علی دی حفاظت فرمائی مینوں علی دا منہ ویکھنا نصیب کر دیویں تھاپیاں دے کے دعاواں دے کے میرے آقا نے علی نو توریا رضی اللہ تعالیٰ نو حضرت علی جاندیاں ہی کیا ہوئے عمر بن عبد بود 3 گلائیں پہلی گل کلمہ پڑھ لیں علی تینوں معاف کر دے گا کلمہ پڑھ لے میں تینوں معاف کر دیاں گا انہیں کیا کلمہ تے میں نہیں پڑھنا حضرت علی پاک فرمان دے جدروں آئے ادھر دوڑ جا کہنے لگا جے میں دوڑیا مکے دیاں عورتاں بزدلی دے تانے دین گیاں میں نہیں دوڑنا تو دوڑ جا حضرت علی پاک فرمان دے نے تینوں مکے دیاں عورتاں دے تانے آندہ ڈر مینوں جنت دیاں حوراں دے تانے آندہ ڈر میں بھی دوڑنا نہیں پھر آجا مقابلہ کر مقابلہ کر اس کافر بے ایمان اندر تکبر بڑا اپنے آپ ایمان بڑا چھال مار کے گھوڑے تو نیچے آیا اپنے گھوڑے دیاں لتاں بڑھ دیندہ تکبر اتنا کہنے لگا میں واپسی نہیں جانا تو اٹھے نال پیڑ پانا ہے حضرات نے لتاں بڑھیاں تے اگے آیا کہنے لگا مڈیا کون ہے تو آج تک روئے زمین تے عمر بن عبد بود نو لڑائی دا چیلنج کرن والا کوئی آیا ہی نہیں آج زندگی چ پہلی بار کسی نے مینوں لڑائی دا چیلنج کیتا ہے کی نائی حضرت علی پاک فرماندے علی بن ابی طالب ابو طالب دا بیٹا علی کہنے لگا جے بچہ جا چلا جا عمر بن عبد بود کہندا تیرے نال لڑن نو دل نہیں کردا حضرت علی پاک فرماندے نے عمر تیرا لڑن نو دل نہیں کردا تے میرا تینوں چھٹن نو دل نہیں کردا چل مقابلہ کر لے تلواراں نکل آئیاں سنیا جے دھیان نال حضرت علی پاک فرماندے نے تیرے دل دی حسرت نہ رہے پہلا بار کر لے انہیں پے در پے کئی بار کیتے تلواراں لڑ پئیاں تلواراں دی جھنکار حضرت علی پے در پے اندے تاپڑ توڑ بڑے خطرناک حملے ڈک دیاں حضرت علی دی ڈال جیڑی پھٹ گئی تھوڑا کو پیشانی تے زخم آیا خون نکل پیا کہرا نہیں معمولی زخم آیا توڑا اڑ پئیاں تلواراں دی جھنکار آقا بیندے نے علی نظر نہیں آئے آپ نے آسمان دی طرف نظراں چکیاں میرے علی دا خیال رکھی علی دا خیال رکھی ادھر حضرت علی نے اللہ اکبر دیاں گونجاں پائیاں اپنے دونوں گوٹے جوڑے پپاں پار ہو کے تھوڑے کو کپے ہوئے ایسی زبردست بجلی رفتار تلوار چلائی عمر بن عبد بود سر تے پہلا وار کیتا پہلی تلوار نک تک آئی دوجی تلوار ماری کاٹا ہو گیا اللہ اکبر دیاں گونجاں پہ گئیاں بڑے بڑے مشرک اکے
لگ کے دوڑن لگ پے اتنے بڑے پلوان نو حضرت علی نے دعا باراں اندر گاٹا لا کے او کیتا اللہ اکبر دیاں گونجا صحابہ سجدے پہ گئے میرے آقا رب دا شکر ادا کر رہے حضرات میں محبت نہ کہنا چاہنا نہ لے کے علی مولا دا دل میرا ٹھر جاندے نہ لے کے علی مولا دا دل میرا ٹھر جاندے انہوں مومن دا میں پیر کھا سچیاں کھاتے مد نیندہ ویر آکھا جیڑا کافرانو تڑپاں دے تے دل میرا ٹھر جان دے ادھر میری طرف ایکھے آجے گل بڑی کمال چل پوچھ جو اس تلوار کولو ہے درد کی تیوار کولو حضرت علی نے تلوار پکڑ کے دشمن دے گاٹے لائے یا بنگاں تے ہرے چپے پائے رنگین ڈنڈے بڑے چوڑیاں پائیں دشمنوں دے گاٹے یہ تھے ہرے چپے پائے چرساں دے سوٹے لائے بنگاں پائیاں نے لمیاں لمیاں لٹاں رکھیاں جواں پئیاں بو آؤندی ہے علی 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 ہم تیرے ہیں نمازی جہنم کے لیے بتیرے ہیں کڑکلی کڑکالی دشمن منجے پالی در اور جنہوں اتوں ویک کے قرآن نہیں ہوندہ جنہیں کدھے زندگی چل نماز نہیں پڑھی دسو علی والا ہو سکتا ہے اب گوڑے چھڑ کے بول مولانا ادھر میری طرف ایک ہوشیار ہو کے بہو جا کے بہو گوڑے چھڑ کے بہو اب پنگاتے چرسا پین والے بے نماز علی والے ہو کدوں علی نے پنگا کٹیاں تے کدوں چڑھائیاں نے پنگا جھوٹی تو مت علی دلاون پیڑی قوم ملنگا میں عرض کرنا چاہنا چل پوچھ جا اس تلوار کولو ہے درد کی تیوار کولو مرحب کافر مر جاندے تے دل میرا ٹھر جاندے نہ لے کے علی مولا دا تے دل میرا ٹھر جاندہ رضی اللہ تعالیٰ نو اے جی حضرت علی زندگی رہی باقی باتاں پھر ٹیم مقدہ جا رہے ہیں آقا فرماندے نے بیٹی فاطمہ علی اللہ والا علی دین والا علی اللہ والا بیٹھئے علی تیرے رشتے واسطے آئے رسی اللہ تعالیٰ نو آقا فرمانے نے بیٹھئے میں علی دا دین ویکھیا علی دی بہادری شجاعت ویکھئے بیٹی فاطمہ خاموش ہے آپ فرمانے نے خاموشی نو رضا مندی جانیا فرمایا علی پھلا دن برات لے آیا جے ابو بکر و عمر نال لازمی لے کے آئی حضرت علی زرہ پیچن واسطے ابو بکر و عمر نال لے کے بازار گئے شادی دی تیاری حضرت عثمان نال ملاقات ہوئی فرمایا نبی دیو یارو خیر ہے اے چنگ تا لباس لوئے دی پرتی زرہ پیچنی ہے حضرت عثمان فرماتے کنے پہ ہے حضرت ابو بکر و عمر نال اس حضرت علی بھی نال فرمایا جننے مرضی دے دے جو دینے ہی دے دے حضرت عثمان فرماندے نے انج کرو سرا دیاں لوہے والیاں کنڈیاں گنو جنیاں کنڈیاں ہونگیاں برابر ڈبل پیسے دیاں گا ابو بکر و عمر نے جلدی جلدی کنڈیاں گنیاں 200 تے کو چوپر فرمایا میں
450 درہم دینا وا. حضرت عثمان اندر گئے, چاندی دے سکیاں دی چولی پر کے لے آئے, 450 درہم. حضرت ابو بکر نے انج اپنی چولی کی تھی, حضرت عثمان نے اپنی چولی والے سکے ابو بکر دی چولی اندر انڈیل دیتے. یہ تینے نبی پاک دے غلام ابو بکر و عمر علی تر پہ. حضرت عثمان فرما دینے علی کادیاں مجبوریاں جنگ دا لباس کیوں پہ چل لائیں. حضرت عمر فرما دینے عثمان نبی پاک دی بیٹی فاطمہ رضی اللہ تعالی عنہ دے نال حضرت علی دی شادی ہے, پیسیاں دی ضرورت ہے, شادی دی تیاری لی سرا پہ چلے ہیں. اتنی گل کہہ کے تر پہ حضرت عثمان نے پچھوں آواز ماری, فرمایا پچھوں آواز ماری, فرمایا نبی پاک دیو یارو رک جاؤ میری گل سنو. حضرت عمر فرما دینے میں ڈر گیا, سودا کافی مہنگا بک گیا, اتنے پیسے دی زرا ہے ہی نہیں جنہیں کو پیسے دی بک گئی ہے تے کتے سودا واپسی نہ مڑ جائے. حضرت عثمان فرما دیں ادھر آؤ, ایسے آتا واپسی مڑ کے آئے. پیسے حضرت صدیق دی گود اندر حضرت عثمان نے زرا چکی, فرمایا پیر علی اے زرا لے جا, پیسے بھی لے جا. کیوں شادی پیر علی دی ہوئے گی, خرچہ عثمان دا ہوئے گا. قصور والے ہو میں نو رب دی قسم ہے, شادی علی دی خرچہ عثمان دا. علی دی شادی تے جڑا ولیمے تے خرچہ ہویا خرچہ عثمان دا. لڑائیاں لوکاں پائیاں نے روح بینہم, صحابہ و اہل بیت دی کوئی لڑائی نہیں. آج شادی پیر علی دی, شادی پیر علی دی, خرچہ عثمان دا. صحابہ و اہل بیت دیاں محبتائی محبتاں نے رضی اللہ عنہم اجمعین. آقا فرما دینے علی ابو بکر و عمر نو نال لے کے ضرور آئی, برات آ گئی. او میرے توڑے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنی بیویاں نو بلایا, فرمایا فاطمہ دی تیاری کروا دیو, علی نالا جب نکاح دے پاس توڑنا ہے. تیاری کی کروانی ہے, مہنگا تے لہنگا سپیشل سوٹ نہیں پوایا گیا, کوئی پرانا کپڑے آندہ جوڑا تو کے بی بی فاطمہ نو دوبارہ پہنا دیتا گیا. آقا نے نکاح پڑھایا, بیٹی نو الوداع کرتے نے پہ اے ٹیم بڑا اوکھا ٹیم جے, جیڑی بیٹی جم کے جوان پیران دے بیڑے ماپیاں دے بیڑے اندر ہوندی ہے. جدو رخصتی دا ٹیم ہوندہ ہے, حضرات کتے پیر رو رہے, کتے بھائی رو رہے, بہنہ رو رہی ہیں, ابو رو رہے ہیں, امی رو رہی ہے. سنو لوگوں تیان نال میرے آقا دی اکھاں چوں آنسو نے سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہ نے کہا بیٹی فاطمہ نو سینے لایا, اے بیٹی فاطمہ کاش تیری اماں خدیجہ زندہ ہوندی, کنیا چاوانا الوداع کر دی. بیٹی تیری امی خدیجہ دنیا تو تر گئی, کاش آج زندہ ہوندی, کتنیا چاوانا الوداع کر دی. اور پیارے ہو اتنی کرم دی دیر ہے, میرے توڑے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم دیاں اکھاں چوزاروں قطارہ سوٹل پہ آپ روندے پہنے. آپ فرماتے نے ام سلمہ میں نو خدیجہ اکثر کیا کرتی, سونیو چھوٹی بیٹی دی شادی دے موقع تے انج لگ دے جویں میں دنیا ہی چھٹ جانا ہے. اے محبوب جی حتیٰ نال جہیز نہیں بنا سکاں گی. آقا فرماتے نے اکثر میں نو کیا کرتی تے سیادہ فاطمہ امی دی جدائی اندر ساروں قطار رو رہیاں نے, اینیاں گوڑیاں چھاواں چک تے لب دیاں نہیں, تر جاون اتوار تے ماواں لب دیاں نہیں. ماں دے پانگو کتنے درد پنڈوڑا, ایویں
دس کنے آنا ہے ایویں رولے پانا کاواں لب دیا نہیں تر جاون ایک وار تے ماواں لب دیا نہیں ماندہ لوکو انت بچھوڑا سینا پھر آپے ڈگنا آپے اٹھنا کہنا میرا پت بسم اللہ اٹھ پت بسم اللہ دیا پھر تو آواں لب دیا نہیں تر جاون ایک وار تے ماواں ایک باری مل کے پڑھو رب ارحمہما کما ربیانی صغیرا رسول اللہ نے اپنی بیٹی فاطمہ نو سینے لایا رسول اللہ روندیاں بیٹی نو حوصلے دے کے فرمایا تھیے حوصلہ کر رب بہتری پیدا کرے گا تے بیٹی فاطمہ نے ابو دا چہرہ دیکھے آنسو دھیاں دھن بھرایا ہوندا کوئی بھی نہیں رکھدا کول وے بابل گندے لگ کے رونا کیوں ہے کچھ تے منہ بول وے بابل بابل میری یاداں تو آٹے والے رہ گیا وے بابل میری یاداں تو آٹے والے رہ گیا لکھیاں نصیباں دیا لکھیاں نصیباں دیا چولی میری پہ گیا وے بابل میری یاداں پیڑے بچ رہ گیا جوانوں جڑی لڑکی نو دلہن بنا کے بیوی بنا کے کرے لے آتے ہو خدا را تانے نہ دیا کرو تساں دھکے مار کے گھروں کٹ دیو جا نکل جا میرے گھروں اے میرا گھر نکل جا ادھر ماں باپ تر گئے یا بوڑھے ہو گئے او مکان تے براواں ونڈ لیا اوتھے جائے آندھی برا دینے مکان ساڈا تو اپنے گھرے جا آواں داندا اے تو نکل جا خدا دی قسم بیٹیاں دا تے اپنا ذاتی گھر ہے ہی نہیں کیڑا کر رہا آندا میں مسئلہ سمجھا برا کہندے نے ساڈا گھر ہے خاوند دھکے مار کے جدو دل کرتا کٹ دیندا اے میرا گھر ہے بہنا بیٹیاں کدھر جان ہے کوئی بندہ تواڈے چوں سیاںا مینوں اے گل سمجھا دیو کہ بیٹی دا اصل گھر کیڑا ہے کتھے رہے خاوند نوں کوئی شرم کرنی چاہیے جدو مارنا ہے ظلم کرنا ہے تے دھکے دے کے کٹ دینا میرے گھروں نکل سوچی آئی سب کچھ تے اللہ دی رضا لی چھوڑ کے تیرے گھرے آ گئی ہے بخاری دی روایت آقا فرماندے نے لوگوں اے اپنے ماں باپ خاندان دے بدلے چھڈ دیندیاں انہاں تے ظلم نہ کریا کرو ٹائم مینوں اجازت نہیں دے رہا میں مکدی مکاواں میرے آقا فرماندے نے علی جی سونےو تساں چلو میں آ رہا کچھ دیر بعد مکان کرائے دا حضرت علی سیدہ فاطمہ نو لے کے پہنچے میرے آقا آ گئے فرمایا مینوں پانی دیو وضو کیتا کلی کیتی پانی دے چھینکے نبی پاک نے سیدہ فاطمہ دے جسم سے مارے پانی دے چھینکے رسول اللہ نے حضرت علی دے جسم سے مارے فرمایا یا اللہ اس جوڑی اندر برکتاں پا دے انہاں دی اولاد نو شیطان دے شرطوں بچا لے ادھر ایک سایہ نظر آیا
میرے آقا فرماندے نے بلا اندر اور کون ہے؟ ایک بی بی اگے بڑی سونےو میں تواڈی صحابیاں واں تے میرا نام اسماء بنت امیس ہے۔ حضرت علی دے بھائی جعفر تیار دی بیوی اسماء بنت امیس رضی اللہ تعالیٰ عنہ آقا فرماندے نے بی بی اسماء تو کیویں آئی ہے؟ فرمایا سونےو جدو نئی نویلی دلہن میکیاں نو چھوڑ کے سوریاں والے پاسے خامد نال جاندی ہے، ایک بی بی میکیاں والے پاسوں پہلے دن عورت نال جایا کر دی، اس دلہن دے نال جایا کر دی ایک عورت۔ کیوں؟ دلہن ہوتے شرمائے نا، کسے چیز دی ضرورت ہوئے تے نال دی بی بی مہیا کر دے وے۔ اسماء کہن لگی سونےو میں تواڈی بیٹی فاطمہ دی مدد واسطے آئی ہاں۔ رب دی قسم میرے آقا دی اکھاں چوں آنسو ڈل پے، اکھاں چمک اٹھیاں آسمان دی طرف۔ میرے آقا کہندے رو کے فرمایا ہے میرے اللہ میں اسماء تے راضی، ربا تو بھی اسماء تے راضی ہو جا، اس میری صحابیہ تے راضی ہو جا۔ اسماء کہندیاں نے لوگو آج دے بعد اے نبی پاک دی دعا میرے واسطے سرمایہ حیات بن جاندی۔ آقا نے متھا چومیا، بیٹی دی پیشانی چومی، اچھا بیٹی میں صبح آواں گا۔ اگلے دن نبی پاک آئے، آکے بیٹی دا متھا چومیا، بیٹی نے ابو دی پیشانی چومی۔ اگلے دن تیجے دن پھر میرے آقا آئے، چوتھے دن پھر میرے آقا دوپہر نو آئے۔ آپ فرماندے نے بیٹی فاطمہ تیرے بغیر تیرے ابو دا دل نہیں لگدا، بیٹیے تیرا گھر میرے گھر تو بابا کو دور ہے، روزانہ تیرے گھرے آیا نہیں جاندا، تے بیٹیے تیرے بغیر رہیا بھی نہیں جاندا، دیئے تیرے بغیر رہیا بھی نہیں جاندا۔ اوے بیٹیاں نو بوجھ سمجھن والے ہو، دھیاں نو بوجھ تیار سمجھن والے ہو، اللہ دی رحمت ہندیاں نے دھیاں تے پرونیاں ہندیاں نے، اعزاز تے عزت ہندیاں نے، دھیاں تے پرونیاں ہندیاں نے۔ چاچو ٹولی بچ بے کے جاندیاں نے، بیڑا سنجا کر جاندیاں نے، بیڑے دی رونق ہندیاں نے، دھیاں تے پرونیاں ہندیاں نے۔ نا شکوا کرن تقدیراں دا بڑا مان انہاں پیراں دا، پیراں دی غیرت ہندیاں نے، دھیاں تے پرونیاں ہندیاں نے۔ آقا فرماندے بیٹیے تیرے بغیر رہیا نہیں جاندا، روزانہ تیرے کول آیا نہیں جاندا۔ بیٹی فاطمہ کہن لگی ابو جی حارثہ بن نعمان ایک تواڈا صحابی ہے، اوندے کافی مکان تواڈے اردا گرد، انہوں آکھو ایک مکان سانو دے دے وے، کرائے تے کافی مکان دیتے نے، ایک مکان سانو دے دے وے، اساں تواڈے گوانڈ آ جانے ہیں۔ آقا فرماندے نے بیٹیے میرا دل نہیں کردا، انہیں اگے بھی رب دے راہ اندر بڑا کچھ خرچ کیتا ہے، بار بار اکو نو کواں، صحابی نو پتہ لگا دوڑ کے آیا، سونیو میرا او مال جڑا تواڈے کم آ جائے، خدا دی قسم ہر چیز نالوں چنگا ہے، انہیں ایک مکان خالی کروایا، رسول اللہ دی بیٹی فاطمہ نو رسول اللہ دے گوانڈ لے آؤندا۔ 3 ہجری اندر آپ صلی اللہ علیہ وسلم دی بیٹی فاطمہ نو اللہ پاک نے ایک بیٹا دیتا جن دا نام حسن رکھیا۔ 4 ہجری اندر اللہ پاک نے دوجا بیٹا دیتا جن دا نام حسین رکھیا۔ یا اللہ اس مجمع اندر جتنے بے اولاد آئے نے، نیک بیٹیاں نیک بیٹے عطا
رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بیٹی نو اللہ پاک نے اولاد، یا اللہ مجمع اندر جتنے بے اولاد ہے نیک بیٹیاں بیٹے دے دے. مالک بے اولاد نو اولاد عطا دے. آمین کو. مالک بے اولاد نو اولاد عطا دے. خالق بے اولاد نو اولاد عطا دے. ترس گئے میں ان سین ٹھنڈ پا دے. مالکا بے اولاد نو اولاد عطا دے. دھیاں دا گھر بسدا نہیں جب تک اولاد نہ ہووے. یا اللہ اس مجمع اندر میرے بھائی خواتین اندر میری بیٹیاں جو بے اولاد نے نیک بیٹیاں اور نیک بیٹے دے دے. آمین کو. دھیاں دا گھر بسدا نہیں جب تک اولاد نہ ہووے. مینے مارن لوکی سارے لک لک کے رووے. امی امی آکھن والا بیڑے وچ کوئی ہووے. آواز مارے توڑ دیا بے ذرا نہ دور کھلووے. خالقا روندیاں دھیاں نو ہسا دے. مالکا روندیاں دھیاں نو ہسا دے. مالکا بے اولاد نو اولاد عطا دے. ترس گئے نے ان سین ٹھنڈ پا دے. مالکا بے اولاد نو اولاد عطا دے. اولاد بنا جے نبتی ہوندی ابراہیم نہ منگ دے. اولاد بنا جے نبتی ہوندی ابراہیم نہ منگ دے. پچھلی عمر زکریا بھی اسرائی کدی نہ لنگ دے. نبیاں بلیاں تے تو منگیا میں بھی تے تو منگدا. تیرے کولو منگدا ربا کدی ذرا بھی نہیں سنگدا. یخلق ما یشاء اجڑے گھرانو وسا دے. مالکا اجڑے گھرانو وسا دے. خالقا بے اولادانو اولاد عطا. آمین. ٹائم کافی ہو گیا ہے. جڑا سپیکر نے بھی لگیا ہویا ہے بابا تیر تو بہندہ جا رہا ہے. میں انہوں کہنا اٹھو پھر بہندہ جا رہا ہے. بس چنی کمپیسٹی سی یہ کٹ گیا ہے. میاں بلال بھی آ گیا. انہاں اپنے مولویاں واسطے سپیکر رکھنے. انہاں کی پتا بھی کدے کدے اسماعیل عتیق بھی آ جائے. چلو آج اندھی سروس ہوگی. سپیکر بھی انہیں یاد رکھے گا. دوبارہ جدو انہیں میری ملاقات ہونی کہے گا بھی آیا سی کوئی مہمان. تے باقی تو اڈے نال ادار اجے تو ہن میری تقریر شروع ہون لگی ہے. خدا دی قسم اجے تو میں تقریر کرنی. آج تو ویسے میں ماڑا جا جمعہ پڑھایا ہے. تقریر اثر تے میں ہن کرنی ہے لیکن ٹائم ہی نہیں اجازت دے رہا. کڑی میں کون پوچھیں دے سیلی تسی آج کٹ دینے سن. کڑی جلدی جلدی میرے واری کڑیاں ہی اللہ جانے تیز ہو جاندی ہیں. اللہ کرے آج دی حاضری اللہ قبول فرمائے. تے جے رب نے موقع دیتا تے دوبارہ پھر آوان گے انشاءاللہ. تے باقی باتاں ہون گیاں. اللہ پاک قبول فرمائے. آمین. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.